لیے میرے پاک نبی نے فرمایا اغدو عالما او متعلما او مستمعا او محبا ولا تكن الخامس فتهلك. پاک نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے دنیا والے چار راستے نے انہاں چواں وچوں ایک راستہ اختیار کر لو اللہ تانوں دین و آخرت دے اندر کامیابی عطا فرمائے گا. حضور فرماندے نے چار راستے نے انہاں چواں وچوں ایک راستہ اپنا لو ایک راستہ اختیار کر لو کامیاب ہو جاؤ گے. اگر انہاں چواں راستیاں چوں ایک راستہ بھی تسا اختیار نہ کیتا تو حضور فرماندے نے وَلَا تَكُنِ الْخَامِسَ فَتَهْلِكَ تباہ و برباد ہو جاؤ گے. چار راستے پہلا کیا ہے اللہ اکبر کبیرہ. حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا اغدو عالما اے دنیا والے ہو پہلا راستہ ہے عالم دین بن جاؤ عالم دین بن جاؤ علم سکھن والے سکھان والے بن جاؤ لوگاں دی صلاح سے تربیت کرنے والے بن جاؤ عالم دین بن جاؤ. جے عالم نہیں بن سکتے فرمایا او متعلم دین سکھن والے بن جاؤ دین سکھان والے بن جاؤ. جے سکھان والے نہیں بن سکتے دین سکھن والے بن جاؤ دین سکھن والے نہیں بن سکتے فرمایا او مستمع جے نہ سکھا سکتے ہو نہ دین سکھ سکتے ہو پھر انہاں سکھان تے سکھن والے دیاں گلاں سننیاں شروع کر دے انہاں دیاں گلاں سننیاں شروع کر دے انہاں دے مسائل انہاں دا وعظ و نصیحت کرنا شروع کر سننا شروع کر دے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے چوتھا راستہ ہے او محب اے دنیا والے ہو یا عالم دین بن جاؤ عالم دین نہیں بن سکتے متعلم بن جاؤ دین سکھن والے بن جاؤ یہ بھی نہیں بن سکتے فرمایا انہاں دیاں گلاں سنن والے بن جاؤ. جے انہاں دیاں گلاں انہاں دا وعظ و نصیحت انہاں دی تربیت اصلاحی گفتگو او سن نہیں سکتے او محب انہاں دے نال پیار کرن والے بن جاؤ انہاں نال پیار کرن والے بن جاؤ. اللہ اکبر کبیرہ. سونیا چار راستے نے ایک راستہ اختیار کرنا پڑے گا جے نہ چواں وچوں اساں کوئی بھی راستہ اختیار نہ کیتا حضور فرماندے نے تباہ ہو جاؤ گے برباد ہو جاؤ گے. یا رسول اللہ چار راستے کیڑے کیڑے نے فرمایا یا دین سکھان والے بن جاؤ یا دین سکھن والے بن جاؤ. تیسرا راستہ ہے انہاں دیاں گلاں سنن والے بن جاؤ. چوتھا راستہ ہے انہاں نال پیار کرن والے بن جاؤ. میں کہہ سونیا نہ تو ہر بندہ عالم نہیں بن سکتا ہر بندہ مدرسے آ کے ٹائم نہیں دے سکتا ہر بندہ وہ بات و نصیحت نہیں سن سکتا. فرمایا انہاں نال پیار کرنے والے بن جاؤ. جے کوئی راستہ اختیار نہ کر سکتے وہ دکاناں دے تھڑیاں تے بہ کے مولویاں دے گلے نہ کیتا کرو مولویاں دے شکوے نہ کیتا کرو. وہ دین مولویاں بگاڑ کے رکھ چھڑیا ہے اے دین وچ لڑائیاں مولویاں بنا چھڑیاں نے اے مسجداں دا پیسہ لٹ کے کھا گئے نے اے مدرسیاں دا پیسہ کھان والے نے. میں کیا بے شرما او نبی دا پیغام سن لے اوے میری نہ مانے کسی عالم کسی مفکر کسی مجدد کسی محدث دی گل نہ مانے اوے اپنے نبی دی گل مان لے اوے کامیاب ہو جائے گا. یہ نہ مولوی بن سکنا ہے نہ سکھن والا بن سکنا ہے. انہاں نال پیار کیتا کرے انہاں دا گلا نہ کیتا کرے انہاں دے شکوے نہ کیتا کرے انہاں دی غیبت نہ کیتا کرے. او تیریاں دکاناں دیاں بیٹھکاں دین دا گلا کرن دے اندر گزردیاں نے تیری ساری گفتگو تیریاں میٹنگاں بھی او دین دا گلا کردیاں ہویاں گزردیاں نے. میں کیا اے نہ کرے او محب انہاں نال پیار کرن والا بن جائے. تسی آکھو دے مولوی جی اسی کیوں پیار کریے اسی کیوں تعریف کریے اسی کیوں ہاتھ چومیے اسی
کیوں انہاں دی ادب و احترام کریے؟ میں کہ میرے نبی دا فرمان ہے یہ نہ کرے گا ولا تکن خامسا فتہلک، میرے نبی نے فرمایا یہ نہ کرے گا یہ تباہ ہو جائے گا، برباد ہو جائے گا، ہلاک ہو جائے گا۔ پتہ چلیا کامیابی تو ملنی ہے یا دین والا بن جا یا دین والا نال پیار کرنا شروع کر دے۔ اے اللہ دے نال دنیا والوں تو کہندا پیا نظر آنا چاہیے میری زندگی کا مقصد۔ اے آخری شعر ہے، جنہ جنہ نہ ہوندا میرے نال مل کے پڑھ لو۔ میری زندگی کا مقصد